سب ہورا تے منگل گاون کھڑیاں اج جنجا دا لاڑا تے مال لو گلیاں اج جنجاں دا پہلے نبی ترس دے رہے آخ دے رہے خال کے کائنات اللہ سانو نبی نہ پیدا کر سانو نبی نہ بڑا خال کے کائنات دی آواز آئی عیسیٰ موسیٰ چانو کی بنا کیا سانو اپنے محبوب دا غلام بنا سڑ اپنے محبوب دا ادنا جا نوکر پیدا کر دے محمد عربی دا نوکر بنا چھڑ تے سرکار عرف کڑی فرماد نے آج جنجان دا اے لاڑا آیا تے مل لو گلیاں کتی عرض جبریل فرشتے ضرور دوستو یہ مہراج دی رات ہے تے محمد آسف دی آج مہندی دی رات ہے میں جڑی بات کر رہے ہیں نا پلیز شور نہیں کرنا سٹیج دے توڑی بڑی مہربانی یار پلیز جڑی میں گل سنا رہے ہیں نا میں کو اپنے پردادے دادے دی گل نہیں کرتا پیا میں اللہ دے محبوب دی گل پیش کر رہے ہیں جڑے صاحب درد بیٹھے نے انہوں نے پتا ہے سرکار عارف کھڑی فرمان نے کیتی عرض جبریل فرشتے تے کون اسیم بچارے جل جاندے نے پر سارے ایک گٹھیا گیرے جاوا تے آقا جل جاندے نے پر سارے پھر کیوں نہ سرکار مدینہ دی ناد پڑھ لئیے تے آگ لئیے دل نبی دے نظارے کو رجدائی نے دل نبی دے نظارے کو رجدائی نہیں کربلا دیا تپدیا ٹبیاں دے تے صحیح حسین نے سب کچھ وار دیتا میں مشہدی بادشاہ دی خدمت دے باندر کر رہا ہوں کربلا دیا تپدیا ٹبیاں دے تے صحیح حسین نے سب کچھ وار دیتا ظلم ستم دیا پی پڑک دی سین دے کے خون شبیر نے ٹھار دیتا جب لایا باس دے بازوان دے بیڑا دین اسلام دا تار دیتا دیکھے علی اصغر اکبر تے صحیح حسین نے کرز ابراہیم سرکار دا تار دیتا کہ آیا آب خدا جبرائیل تو جا کہ آیا آب خدا جبرائیل تو جا میرے یار نو لے عرش سجدائی نہیں میرے مدنی نو لے عرش سجدائی نہیں تے عارف کھڑی دی روح پھڑ گی تے میاں محمد صاحب رحمت اللہ علیہ بولے آپ فرماندے نے ہے جبرائیل علیہ السلام ان انگیرے کیوں نہیں جاندے بے آکھیا یا رسول اللہ اے پیارے آقا تو میں گیرے جاواں میرے پر جل جاندے نے یار یاراں وال اے جان کلے یار یاراں وال سرکار حضرت جبرائیل علیہ السلام نے آواز ہے پیارے آقا اے محمد رسول اللہ جی اے سرکار مدینہ میں تھو گرے جاواں میرے پر جل جاندے نے یار یاراں وال اے جان اکلے تے ہوراں سنگ نہیں کھڑ دے
ناز شریف دی بات کیونکہ رات بڑی ہے معراج پاک دی رات اور عرف کھڑی دے لشت تے سخن میاں محمد صاحب رحمت اللہ علیہ دے رومی کشمیر ادب دے بادشاہ تواڈے میرے میاں محمد صاحب رحمت اللہ علیہ ایک رستے جی کھلے نے قابل غور لفظ اہل درد والے آستے تو کچھ قافلہ کولتی گزرتا ہے میاں محمد صاحب رحمت اللہ علیہ پوچھتے کتنے چلے ہو آکھیا آج کرن چلے آؤ تو انہوں ملہ چلیے تو میاں محمد صاحب رحمت اللہ علیہ کھڑی دے بادشاہ مدینہ شریف حرموں کر کے کوک ماری کھڑی دے بادشاہ نے تو چندر آلہ لے ہو وہ کیڑی کوک میاں صاحب رحمت اللہ علیہ نو آخ دینے آؤ تو انہوں لے چلیے تو میاں صاحب رحمت اللہ علیہ سہن دے جواب دے دینے تو چندر آلہ لے ہو وہ کیڑا جواب تو محمد آصف دولیا سرکار کھڑی لکھ دینے غلمان بشتی تیوراتے غلمان بشتی اے چائے خلقت ساری پر میں تیرے باج محمد ایک کوئی نہیں چیز پیاری تے میں تیرے ترجمے دنال دسویں دا دینے تے پاک امام حسین علیہ السلام تے کھندی تلوار لے کے شمر کھڑے ہیں پہلی ذرہ ماری ہے آخدہ ہون مان جو کیا فرمایا میں علی دا پترہ میرا نام حسین ہے میں محمد عربی دا نواسد مورے نبوت کھیڑن والا حسین ہے تو اپنے کام کر میں نو اپنا کرم دیتے میرے صاحب عارفے کھڑی نے بانڈ کی تھی تے جیڑے پکے حرین محمد انہاں پندے وٹے تے مرد اللہ دے اے مردے اس سے مقام دا سبن آ گیا آکھیا شمر نے لٹا مال واپس کرنے کہتا آپ فرمایا نا
میرا نام حسین ہے میں گل کی تھی اپنے نانا جی نال اللہ نالا میں اپنے نانے دا دین بچائن آیا میدان کربلا دے وچ میں انہیں اس چیزیں تیری چیزاں دی منو ضرورت نہیں میں مرد ہاں تے کی کر آخدے نے عارفے کھڑی کہ امام حسین نے کیڑا جواب دیتا شمر نو تے مرد اللہ دے تے مرد نائی تے سفن زبانو کر کے تے مرد پیڑا وچ اے کرن لڑائیاں جان تلی تے تر کے تے سر دتا پر سیلا کیتی بچا لیا دین محمد برسا دے کے سر نظرانہ پر شما دے اور چگے محمد برسا تے جڑے ہوئے سخیاں میں ایم بندے تے سخی لکھ ایپو پریا پھر بھی جلد جاسی پر شما والے محمد برسا کتی جنت باہینا اے آسی تے عاشقی عاشق اے آر کوئی بڑنگائی پر عاشق بڑھندا ہے اے مار کے تے زہر پیالہ اے کوئی نہیں پیندا عاشق پیندا اے مار گیا تے ڈگر ٹلی ڈگر ڈلی تے پیا شما اور دلیا پرسی کرانو آئے پر او نہیں آئے اے پر محمد موت جلالو لے اے جائے کتابی در ملاشتے چند صبح عرفے کھڑی دے پڑھ کے توڑے کو میں انجاز چاہگا تسی چنگے لوگ ہو پلے لوگ ہو جیدار دلیل اڑے جوان ہو میں چڑھے آلے جدو بھی آیا نا تو میں دلیل ہی پیش کی تھی اتنا کوئی عشق اور اتنی کو محبت میں صدقے جہاں جتنی بھی اس برادری اس پنڈ دے وچ سارے دلیل آنے دے جیدار جوان آنے کئی بات ہے تے عارف کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ آپ نے کیونکہ خوشی دا موقع شادی دے موقع دے محفل سام لوگے
اب بیٹھے ہیں محمد ناصر بے شک پوچھ لے سو کوئی چبل پونا کوئی شود پونا نکے پڑھنے والے بندے ڈیمانڈا کرتے نے اتنے دو تیاواں دے وہ بیٹھے ہیں سامنے پوچھ لو سو کوئی چبل پونا نہیں میں اکثر پڑھنا ہونا نہ فن مکمل شاعری دا نہ منگتیاں بھی شمارا ذاتی دا گجریٹا یارو نہ سمجھ لو کوئی فنکارا میں سموڑ گجرات گرام میرا میں ہر قوم دا تابع دارا سائنس ویل منو کہندے پر مولا علی دا حبدارا میں نے کیا محمد آصف نے سائن جی میری شادی ہے تو میں شادی سرکار میرے سید لاجپال مرشد نے انہاں دی نظر کرم دے تو تسی لازمی آمنا ہے تو میں کہ انشاءاللہ محمد آل محمد دے صدقے مولا کائنات یا علیہ السلام دے صدقے انشاءاللہ میں اپنی حاضری دیاں گا اور آخری سفر بیٹا چپ کر جو پلیز بیٹا شور نہ آخری سفر جناب عارف کھڑی جو کسی دا عاشق ہوئے اس سے دی گال کردہ سو مکر بانے کر کے مرنے اس نے مردہ کیونکہ میں نے 22 سال میری ڈیوٹی کھڑی شریف ہوگی 5 سٹار بورڈ چوک چوری محمد بشیر صاحب آل مقیم سعودی عرب بہتر جان دینے کہ آپ نے ان دی نگاہ کرم فرمائی ان دی نظر کرم فرمائی کہ کسی شاید ہی اس دنیا دے تھوڑی نہیں لیکن میں نا گل رہ جو گل دنیا دے جدی گل ہے وہ دی بات ہے انہوں مرد بندے آہ دینے تو انہوں جوان آدمی آہ دینے جدی گل کو نہیں ہو دی کھاڑی کوئی نہیں کہ میاں صاحب کا سکھنے بے غرزاں کے عرض کے کرنی کیتی عرض نہیں مندے تو سڑ کھانڈ کھواندے مورا ہو سجن کس کام دے آخری سکھن چنڈے آلہ لے ہو پڑھ کے میں تو اڑے کو سخی ہو جاندہ چاہ گا کہ سرکار کھڑی لکھتے رہے جھوٹے یار دی اے یاری جھوٹے یار دی جھوٹے یار دی اے یاری کھجور چھانی دے گا لگے پھل دور پھل کھائیے تے باغو کھائیے پھل کھائیے تے پھل کھائیے تے باغو کھائیے اور کبھی قاتل زیر نہ کھائیے جھوٹے یار دی اے یاری تے جو رکھ کھجور چھانی دے گا تے لگے پھل دور تے پھل کھائیے